ایک خاتون نے نبی ہونے کا دعویٰ کیتا ہے تے اج اے دنیا دے اوتے اے جڑا فتنہ ہے نا، ہر تیسرا بندہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت تے حملہ پیا کردا ہے۔ او دی وجہ اے کہ ساڈے ملک دے اندر اسلام دی حفاظت واسطے قانون نہیں، اگر قانون ہے تے او دے تے عمل نہیں۔ پیچھے جا ایک کرسچن خاتون جن کا نام آسیہ ملونہ، انہیں آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان دے متعلق بکواس کی تھی۔ ساڈے ملک دے حکمراناں نے انہوں ملک دے وچوں باہر کڈ دتا، برطانیہ بھیج دتا۔ غازی ممتاز قادری نے سلمان تسیر نو بریسٹ ماریا گولیاں دا، او دا آقا علیہ الصلوۃ والسلام دے متعلق نظریہ ٹھیک نہیں سی، او دی گفتگو حضور دے متعلق ٹھیک نہیں سی، انہیں اس وجہ تو قتل کیتا۔ ایک وزیر اعظم دی حکومت وچ انہوں گرفتار کیتا گیا ممتاز قادری نو، دوسرے وزیر اعظم دی حکومت وچ انہوں پھانسی دتی گئی کہ سلمان تسیر دے متعلق کسے حکمران دا کوئی بیان نہیں آیا کہ اے واقعی گستاخ رسول سی، بلکہ ممتاز قادری جنہیں سلمان تسیر نو قتل کیتا سی او دے متعلق حکمرانہ نے نفرت دا مظاہرہ کیتا۔ یعنی کہ میں اپنی 35-36 سالہ دی عمر وچ ویکھیا کہ ملک پاکستان دے اندر جدوں بھی آقا علیہ الصلوۃ والسلام دی ناموس تے حملہ کیتا گیا نا، تے ناموس تے حملہ کرن والے دا دفاع کیتا گیا ہے، تے جنہ ایدی مذمت کیتی گئی ہے انہاں نوں جیل وچ بند کیتا گیا ہے۔ اور اس بھائی دا سوال سی کہ قرآن و حدیث دی روشنی نال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت کی یہ مسئلہ سمجھاؤ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے پہلا قرآن کریم دا فرمان سن لو، اللہ تعالیٰ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ ایک قرآن کریم دی آیت وضاحت کر دی پئی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام تے نبوت ختم ہے، نبی تو بعد نبی کریم تو بعد کوئی ہن بندہ دنیا تے نبی بن کے آئے گا نہیں۔ یہ بھی سمجھ لو ساڈا نبی بھی آخری ہے، ساڈے نبی دی شریعت بھی آخری ہے، تے ساڈے نبی دی امت بھی آخری ہے۔ ایس امت تو بعد کوئی امت اور نہیں، ساڈے نبی تو بعد نبی کوئی اور نہیں، ساڈے نبی دی شریعت تو بعد شریعت کوئی اور نہیں۔ ایک قرآن کریم نے وضاحت فرمائی ہے نبی کریم دی ختم نبوت دی۔ اور دوسری دلیل آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، فرمایا میرے صحابہ میرے غلاموں میں نبی ہاں، آخری میرے تو بعد اور کوئی نبی آئے گا کی بولو نہیں۔ یہ دو دلیلہ میں دیتی ہیں، ایک قرآن وچوں دوسرا حدیث وچوں۔ اور اگلا سوال انہاں دا بھائی جان دا اے سی کہ او عورت کس گروہ نال تعلق رکھ دی ہے، تے جڑے اے سوچ دے لوگ نے انہاں واسطے کی ہونا چاہیے؟ جدوں بھی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت تے کسی نے حملہ کیتا ہے نا، او پکا مرزائی تے قادیانی ہو گئی۔ یہ عورت قادیانیہ نے تیار کی تھی، اور اس عورت نے ایڈا وڈا دعویٰ کیتا، اور یہ دعویٰ کیتا کس حوصلے کی بنا تے؟ یہ دعویٰ اس واسطے کیتا گیا ہے کہ اس ملک پاکستان دے اندر، بلکہ ملک پاکستان دے اندر ہی جتنیاں بھی اسلامی ریاستاں نے، میں نہیں دیکھیا کسی اسلامی ریاست نے کسی گستاخ نبی نو
یا جن نے کوئی نبوت کا دعویٰ کیتا ہوئے انہوں وہ دے کیفر کردار تک پہنچایا ہو. کیونکہ سانو جڑا نا ڈالر یہ جڑے نا یہ بڑے راس آئے ہوئے. یہ مسلمان جدوں دے وکے نا ڈالراں دے تے ادوں دا مسلماناں دا بیڑا غرق ہویا ہے. اور کھانا وہی ہوتا ہے گھر پکے تے وہی تاثیر ہو رہے. مسجد لیلۃ القدر دی رات ہوے تے ایتھے پکے تے وہی تاثیر ہو رہے. چاول ایکو دکان تو خریدے جاتے ہیں, گھیو ایکو دکان تو خریدیا جاتا ہے, تاثیر دا فرق آ جاتا ہے. کسے فقیر دے در تے بیٹھ کے کھا لو دی تاثیر ہو رہے تے کسے دشمنان اسلام دے در تے بیٹھ کے کھا لو تے او دی تاثیر ہو رہے. فرق کھانے دا نہیں, فرق جگہ دا ہے. جدو بے ایماناں کو لے کے کھاو گے ایمان کیویں رہے گا. ساڈے اسلامی ملک دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ناموس دا کوئی دفاع نہیں. جیڑا بندہ نبی دی ناموس واسطے اٹھے گا اودے تے دہشت گردی دا پرچہ کیتا جائے گا, اونوں جیل دے وچ بند کیتا جائے گا. ہن میں ایک گل سوال لگا وا, حضرت سیدنا عمر فاروق دے کول ایک مسلمان تے ایک یہودی آ گیا. اس مسلمان تے یہودی نے آ کے کہا ساڈے دو دے درمیان کسی فیصلے تے اختلاف ہے, اسی حضور دی بارگاہ وچ حاضر ہوئے تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے یہودی کہنے لگا میرے حق وچ فیصلہ کیتا ہے تے اے جڑا مسلمان ہے نا اے مندا نہیں, اے کہندا میں ہن تینوں لے کے جانا عمر فاروق کول, او جڑا فیصلہ کرن گے او فیصلہ میں مننا گا تے اے مینوں ہن لے کے آ تواڈے کول تاکہ تسی اے حق وچ فیصلہ کر دیو. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت عمر فاروق نے فرمایا میرے کول آن تو پہلا تم نبی کو فیصلہ کرا کے آیا ہے. اس مسلمان نے کہا ہاں نبی نے فیصلہ یہودی دے حق وچ کیتا ہے. حضرت عمر فاروق نے تلوار کڈ لئی کہ اس مسلمان دا سر تن تو جدا کر دیتا. اور یار جڑا مصطفیٰ دے فیصلے دا انکار کرے اونوں مارنا جائز ہے, کہ جڑا مصطفیٰ دی ختم نبوت دا انکار کرے او واجب القتل کیوں نہیں ہو سکدا. اونوں کیویں معاف کیتا جاوے. صحابہ دے حضور دا فیصلہ کوئی نہ مننے تے اونوں نہیں زندہ چھڈ دے تے جڑا حضور دی ختم نبوت دا انکار کرے اے فیصلہ نبی دا نہیں, نبی دے خدا دا ہے. خدا نے آکھیا ہے کہ مصطفیٰ تے نبوت ختم ہو گئی. اور ایک اور مثال, نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی سی اکھاں تو نبینا, وہ اپنے ناندی نو قتل کیتا کس وجہ تو وہ حضور علیہ الصلوۃ والسلام نو معاذ اللہ برا بھلا کہندی سی. حضور علیہ الصلوۃ والسلام واسطے غلیظ قسم دے لفظ استعمال کردی سی. وہ انے نے نبی نے صحابی نے بڑی مرتبہ انہوں روکیا, وہ نہیں سی روکدی. ایک دن انہوں نے گھر دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام واسطے غلاظت پکنی شروع کیتی. وہ اکھاں تو نبی نے صحابی نے کی کیتا اون دے پیٹ تے چڑھ کے اون دے پیٹ نو چیر دیتا, وہ خنجر اون دے سینے تے پھیر کے اونوں وصلے جہنم کر دیتا. یہ جدوں گل آئی نا حضور دے کول اور لوگ عذر بنا دے نے کہ حضور نے تے کافراں نوں کچھ نہیں کیا, کافراں نے حضور نوں بڑے بڑے مینے مارے تے بڑیاں بڑیاں گستاخیاں کیتیاں. جدوں نبی نے نہیں کچھ آکھیا تے تسی کہے تو قتل کر دیو. میں کہ نبی نوں اللہ نے رحمت دا تاج دے کے بھیجیا. نبی نو نبی دی رحمت گوارا نہیں سی کردی کہ میں کسے تے ظلم کراں. اور صحابی قدر کر کے حضور دی بارگاہ چایا. نبی کریم نے فرمایا تو کیتا ہے, عرض کیتی یا رسول اللہ بے شک میں کیتا ہے. انہوں نبی کریم علیہ الصلوۃ والسلام اتنے خاموش ہو. حضور علیہ الصلوۃ والسلام کی ہو گئے اونچی بولو خاموشی حضور دی دس دی ہے کہ کام تو چنگا کر کے آیا ہے. مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے وصال تو بعد حضرت ابو بکر صدیق نے اودے نال جنگ کی.
مسیلمہ کذاب نو قتل کیتا اس واسطے کہ وہ نبوت دا دعویٰ کردا سی. معلوم ہویا جیڑا کذاب نبوت دا دعویٰ کرے کہ ابو بکر دے کاغذاں وچ او دے واسطے معافی نہیں، کہ جے ابو بکر دے کاغذاں وچ معافی نہیں تے ابو بکر کون ہے؟ ابو بکر محمد دا غلام، اسی میاں محمد دے غلام. ساڈے سامنے ساڈے نبی دے متعلق کوئی کتا بھونکے اسی اودی زبان کٹ کے رکھ دیاں گے. تاجدار ختم نبوت، تاجدار کی بولو، تاجدار ختم نبوت، تاجدار نبی کریم علیہ الصلوۃ والسلام. میں تے دلیلاں دے اندر بہت زیادہ دلیلاں نے. اگلا جمعہ انشاءاللہ ایسے موضوع تے پڑھاواں گا کہ حضور دی ختم نبوت دا مسئلہ کی ہے. اور ایک اور بات سنو، اس بھائی دا سوال ہے عورت گرفتار ہو گئی ہے، وہ دے نال کی کیتا جائے، وہ دے نال کرنا کی ہے؟ اس عورت نو ایسی سزا دیو کہ کوئی قیامت تک یہ جرت نہ کرے کہ نبی ہون دا دعویٰ کرے. کیونکہ سزا نرم ہے. جیل دے وچ بند کر دیتا، کچھ دن بند رہے گی، باہروں ڈالر آن گے تے او ڈالراں دے صدقے نال اونوں باہر کڈ دتا جائے گا جویں آسیہ ملونہ نو کڈیا گیا تے او عورت باہر چلی جائے گی. اے سزا نرم سزا ایہو جی ہونی چاہیے دنیا نو پتہ چل جائے کہ گستاخ نبی دا انجام کی ہوندا ہے. اے حکمراناں دے سپرد ہے. اسی بے بس ہاں کیونکہ اسی انہاں حکمراناں دے متحد ہاں. ساڈے اوتے کل قیامت نو ادھر پیش نہیں کیتا جائے گا. پوچھا جائے گا انہاں حکمراناں نو تواڈے اقتدار دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت تے حملے ہوئے تے تساں کی کردار پیش کیتا؟ انہاں جواب دینا اساں ڈالر لے سا تے اپنا ایمان ویچیا سی تے خادم حسین رضوی دی قبر تے لکھاں تے کروڑاں رحمتاں اس مرد مجاہد ویر جی دے اوتے بیٹھ کے بچے بچے نو دس دتا نبی دی ختم نبوت دا مسئلہ کی. یہ کل قیامت والے دن اللہ دی بارگاہ پیش ہون گے. اگلا سوال سی بھائی دا کہ اے دے وچ علماء دا کردار کی ہونا چاہیے. علماء دا کردار اس وقت کی ہے؟ میں ساڈے کھاتے گل کرن لگا وا تمام اہل سنت و جماعت دے علماء والوں اے فقیر ایک جملہ کہن لگا ہے. علماء دا اے دے وچ کردار کی ہے؟ جیڑا مولوی اپنی مسجد وچ ختم نبوت تے ڈٹ کے تقریر کرے اس مسجد دی انتظامیہ مولوی دے خلاف ہو جاتی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ میں ایسے علماء نو جاننا وا جنہاں ختم نبوت تے اپنی مسجد وچ تقریراں کیتیاں کہ اور اس مسجد دی انتظامیہ نے مولوی نو مسجد تو کڈ دیتا صرف اس واسطے کہ تو نبی کریم دی ختم نبوت تے بولیا کیوں نہیں. جیڑا بندہ جیڑا خطیب جیڑا عالم نبی کریم علیہ الصلوۃ والسلام نال محبت کردا ٹکر نال نہیں، پیسے نال نہیں، مال نال نہیں، دولت نال نہیں، شہرت نال نہیں، اور ٹکر دے مصطفیٰ دے قدماں دی خیرات دے نبی دا ہو جا رب تیرا ہو جائے گا. تو نبی دا ہو تے رب تیرا ہو جائے گا. جیڑا عالم نبی کریم نال محبت کرن والا تے جنوں پتہ ہے میرے ایمان دا حصہ ہے ختم نبوت، او بندہ ہر جمعے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت تے پیرا دیتا ہے. اے بھائی دے سوال دا میں ایندا جواب دے دیتا انداز تقریر پنجابی ہے. اگر انہاں دا دل مطمئن نہ ہوے تے اے پھر کسے ٹائم میرے کول آ جان میں انہاں نوں اردو سپیک وچ اے دے تے دلائل دے دیاں گا، اے دے تے گفتگو کر دیاں گا. میں اے جملہ بولیا جیڑا نبی دا ہو جائے نا تے رب ہوندا ہو اودی زندہ مثال. میں 2003 دے اندر جامعہ غوثیہ نوریہ سبزہ دار خطیب پاکستان مناظر اسلام حضرت علامہ